آنے والے مہمانوں کو خوش آمدید کہتے ہیں، اور معزز علماء کرام، میری مراد حضرت مولانا قاری محمد یعقوب طاہر صاحب ناظم مرکزی جمعیت اہل حدیث ضلع پاکپتن اور دیگر علماء کرام، اللہ سب کا آنا اپنی بارگاہ میں قبول و منظور فرما کر ذریعہ نجات بنائے۔ اب میں بلا تاخیر دعوت سخن دیتا ہوں اپنے پیارے بھائی معزز مہمان فضیلت الشیخ حضرت مولانا الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالیٰ کو کہ وہ مائک پہ تشریف لائیں اور آپ کے ایمان کو گرمائیں۔ ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرا خیال تھوڑے کو پہلی دفعہ آیا، تھوڑا مہمان تھوڑا میرے قریب نہیں آ جاندے تسی، اللہ تمہیں جزائے خیر دے، قریب آ جو پیچھے جڑے ساتھی بیٹھے، اللہ تمہیں جزائے خیر دے۔ الحمد للہ الواحد الاحد الفرد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ ہو کے قربان اسی وار چھوڑے دل، آمنہ دے لال جدوں گئے سانو مل۔ ہو کے قربان اسی وار چھوڑے دل، آمنہ دے لال جدوں گئے سانو مل۔ صبح شام آقا دا دیدار ملیا، رج رج مدنی دا پیار ملیا۔ صبح شام آقا دا دیدار ملیا، رج رج مدنی دا پیار ملیا۔ ستے ہوئے چہرے سڑے گئے ہیں کھل، آمنہ دے لال جدوں گئے سانو مل۔ چھڈیا نہ کلمہ بلال سنے دا، دل وچ رکھ دا خیال سنے دا، دل وچ رکھ دا خیال سنے دا۔ کافران لا چھڈے پورے پورے ٹل، آمنہ دے لال جدوں گئے سانو مل۔ سب کچھ آقا تے نثار کیتا اے، کئی واری خالی گھر بار کیتا اے۔ سب کچھ آقا تے نثار کیتا اے، کئی واری خالی گھر بار کیتا اے۔ کیتی نہ صدیق تابعداری وچ ڈھل، آمنہ دے لال جدوں گئے سانو مل۔
ہو گے قربان اسی وار چھوڑے دل آمینہ دے لال جدوں گے سانو مل مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں اللہ رب العالمین دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا سب تو پہلے میں اپنے مالک و خالق اللہ رب العالمین دا انتہائی زیادہ شکر گزار ہاں کہ جس رب العالمین نے میں نہ چیز انسان نو وعدہ وفا کرن دی توفیق عطا فرمائی اپنے ان احباب دا بھی شکر گزار ہاں جنہوں نے قرآن و سنت دیاں باتاں سنن سنان واسطے پہلی مرتبہ تہاڈی اس مسجد حاضہ دے اندر حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص محترم شیخ قاری عبدالمنان صاحب حفظہ اللہ تسی جتنے احباب اللہ تعالیٰ دی رضا و رحمت واسطے تشریف فرماؤ اللہ تعالیٰ سارے دانا قبول فرما لے محترم شیخ قاری یعقوب طاہر صاحب محترم بھائی طاہر بھٹا صاحب رانا نصر اللہ صاحب بھائی نصر اللہ شیروانی صاحب اللہ تعالیٰ تمام دی حاضری قبول فرما لے میرے تو پہلے میرے استاد محترم میرے مشفق میرے مربی قاری عبدالرزاق طاہر صاحب حفظہ اللہ قرآن و سنت دے موتی تواڈے سامنے پیش کر رہے سن اللہ کو دعا ہے اللہ تعالیٰ میرے استاد جی نو صحت والی لمبی زندگی عطا فرمائے حضرات ذی وقار اللہ تعالیٰ دی بے شمار اور لا تعداد صفات دے وچوں ایک صفت اللہ تعالیٰ دی یہ بھی ہے کہ اللہ تعالیٰ مسکراندے نے اللہ تعالیٰ تبسم فرماتا اللہ تعالیٰ خود مسکراندے بھی نے اور مسکران والے عمل نو پسند بھی فرماتا یہی وجہ ہے کہ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین بیان کر دینے اسی اکثریت نال نبی صلی اللہ علیہ وسلم نو جدوں دیکھیا نا تے آپ دے چہرے تے مسکراہٹ ویکھی آپ دے چہرے تے رونق ہوندی تبسم اور اللہ نو یہ عمل اتنا پسند ہے حدیث پاک اندر آندا ہے جدوں دو مسلمان ایک دوسرے نال ملاقات کر دین ایک دوسرے نو مسکرا کے خندہ پشانی نال سینے لا لین اللہ انہاں دے مسکران نو صدقہ بنا دیندا اللہ انہاں نو صدقے دا اجر عطا فرماتا یعنی اللہ مسکراندے بھی نے تے اللہ مسکران والے عمل نو پسند بھی فرماتا لہذا مسکراندے رہا کرو اپنے چہریاں تے رونق رکھا کرو وہ بھی کہا بندہ ہر ویلے جی دے منہ تے 12 ہی بجے ہو ایویں کئی بندیاں دے جناب نک تے غصہ ہی چڑھیا رہندا جنوں ویکھیا انج ویکھیا بھی اگلا کہے بھی توبہ ہی بیگانے تے بیگانے رہ گئے کئی انج دے نے بھی وہ گھر چلے جان تے بیوی ڈردی ہے بیچاری بھی جنگل دا کلا ہی شیر آ گیا پتہ نہیں کی بننا ویکھدا ہی ہے نہیں اپنے چہریاں تے رونقاں لے کے آؤ اللہ تعالیٰ مسکراندے نے اللہ کیویں مسکراندے نے اللہ انج نہیں مسکراندے جی میں اسی کہہ کے لا لا کے ہسنے ہاں نا اللہ انج نہیں مسکراندے اللہ انج مسکراندے نے جی میں اللہ تعالیٰ دی شان دے لائق ہے اللہ انج مسکراندے اچھا اللہ کدوں مسکراندے نے اللہ اپنے نیک بندیاں اپنے محبوب بندیاں دیاں سونیاں اداواں ویکھ کے مسکراندے اور حدیث پاک کے چاہندا ہے جس خوش نصیب بندے نو ویکھ کے اللہ تعالیٰ ایک مرتبہ مسکرا دینا اللہ ان دی زندگی دے سابقہ سارے گناہ معاف کر دینا اور اگلے الفاظ فرمایا جنہوں ویکھ کے اللہ تعالیٰ ایک مرتبہ مسکرا دین اللہ اس بندے تے جہنم دی آگ نو حرام کر دینا پھر اگلے الفاظ فرمایا جس بندے نو ویکھ کے اللہ تعالیٰ ایک مرتبہ مسکرا دین اللہ تعالیٰ اس بندے نو بغیر حساب دے جنت دا داخلہ عطا فرما دے کڈا خوش نصیب بندہ ہے بھئی کڈی عظمت والا بندہ ہے جنہوں اللہ ویکھ کے مسکراندے نے او دے گناہ بھی معاف جہنم دی آگ بھی حرام تے جنت بھی او دے واجب ہو کڈا خوش نصیب بندہ یہ گلاں سنن دے بعد نا میرے اور تواڈے ساریاں دے دل وچ حسرت خواہش پیدا ہوندی ہے بھی یار کاش اسی بھی اس طرح دے بن جائیے بھی اللہ سانوں بھی ویکھ کے مسکران لگ جائے پاک پتن والے ہو اگر چاہتے ہو نا بھی اللہ تو انہوں ویکھ کے مسکران لگ جائے تو پھر آؤ میری آج دی گفتگو نو توجہ نال سنو
میں تواڈے سامنے عرض کرنا چاہنا اعمال ایسے کہ اللہ مسکرائے، اعمال ایسے کہ اللہ مسکرائے۔ انج دے عمل آج تانوں میں دس کے جانے نے، تسی کرو گے نا اللہ تانوں ویکھ کے مسکران لگ جان گے، اللہ تانوں ویکھ کے تبسم فرمان گے، تواڈے گناہ معاف۔ آؤ ذرا ہن توجہ فرماؤ۔ اچھا سب تو پہلے نمبر تے دین وچ گل رکھو، بندہ اونوں ویکھ کے مسکراندا ہے جہدے نال بندے نوں محبت ہوندی، جہدے نال بندے نوں پیار ہوے نا، اونوں ویکھ کے بندہ خوش ہو جاندا ہے، چہرے تے رونق آ جاندی ہے۔ تے اللہ بھی انہاں نوں ویکھ کے مسکراندے نے جنہاں نال اللہ تعالیٰ محبت کردے، پیار کردے۔ پتہ لگا اگر اسی چاہنے ہیں بھی اللہ سانوں ویکھ کے مسکرائے تے پھر اللہ دی محبت سانوں پہلے حاصل کرنی پینی، اللہ دا محبوب بننا پینا۔ تے اللہ دا محبوب کیویں بناں گے، اللہ دی محبت کیویں لبے گی؟ او دا شارٹ کٹ فارمولا اس آیت کریمہ وچ اللہ نے بیان کیتا ہے جڑی میں آغاز وچ پڑھی۔ آؤ ذرا اللہ دی محبت کیویں لبے گی، اللہ دا قرآن دس رہا۔ اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے۔ اللہ رب العالمین فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ رب العالمین فرماتے ہیں دنیا کائنات دے لوگو، مولا کریم نے میرے محبوب پیغمبر دے سینہ پاک تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماتے نے سونیا محبوبہ اعلان کرو، اونا لوگاں نوں پیغام سناؤ جڑے لوگ چاہتے ہیں ان کنتم تحبون اللہ، جنہاں دی خواہش ہے، جنہاں دی حسرت ہے ساڈا اللہ ساڑے تے راضی ہو جائے، اللہ دا قرب حاصل ہو جائے، ساڈا اللہ ساڑے نال پیار کرن لگ جائے، مولا کریم دی محبت لب جائے، اسی اپنے مالک دے محبوب بندے بن جائیے۔ اونا لوگاں نوں بیان کر چھڈو نا، فتبعونی فرمایا سونیا محبوبہ اونا لوگاں نوں نقصہ دسو، اونا لوگاں نوں فارمولا دسو، اگر اللہ نوں راضی کرنا چاہندے نے تے پھر تواڈی اتباع کریا کرن، پھر تواڈی پیروی کرن والے بن جان۔ پاک بدن دے باسیو علماء تشریف فرمانے، گل بڑی توجہ نال سنیا جے، پیار نال سنیا جے، تسی قرآن پاک دا مطالعہ کر کے ویکھو۔ قرآن پاک اندر اللہ تعالیٰ نے کئی ایک مقامات تے لفظ اطاعت بولے ہیں، اتھے اللہ نے لفظ اتباع بولے آئے۔ اطاعت دا معنی صاحب دے لفظاں دے اندر اللہ دے رسول دا کہنا مننا، نبی پاک دے آنکھیں لگنا۔ اطاعت دا معنی میرے نبی دا جتھے فرمان آ جائے سار تسلیم خم کرنا، چونکہ چنانچہ اگر مگر نہ کرنا۔ جتھے اللہ دے نبی دی حدیث آ جائے مصبر کھینچ وہ نقشہ کہ جس میں ایسی صفائی ہو، ادھر فرمان محمد ہو ادھر گردن جھکائی ہو۔ جتھے میرے نبی دا فرمان آ جائے اتھے سر تسلیم خم کر لینا، اینو اطاعت رسول بولے آ جاندہ ہے، اینو میرے نبی دی تابعداری فرما برداری بولے آ جاندہ ہے۔ اتھے اللہ تعالیٰ نے لفظ اتباع استعمال کیتا ہے۔ اتباع دمانی کیے، اتباع دمانی ہے نبی پاک دی پیروی کرنا، اتباع دمانی میرے نبی دا طریقہ اختیار کرنا، اتباع دمانی نماز اونج پڑھنا جویں آمنہ دے لال نے پڑھی ہے، حج اونج کرنا جویں آمنہ دے لال نے کیتا، صدقہ خیرات رمضان دے روزے اس انداز دے نال عمل کرنے جویں میرے پاک پیغمبر نے کیتے نے۔ فتبعونی فرمایا میرے نبی دی اتباع کریا کرو، میرے نبی دی پیروی کرنے والے بن جاؤ۔ اللہ فرماتے ہیں لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ۔ مولا کریم فرماتے ہیں دنیا کائنات دے لوگوں تواڈے واسطے اسی اپنے پیغمبر دی زندگی بہترین نمونہ بنا دیتی ہے۔ اسا اپنے پیغمبر دی زندگی نو تواڈے واسطے آئیڈیل بنایا ہے، اسا اپنے نبی دی زندگی نو مشعل راہ بنایا ہے، تواڈے واسطے کامیابی دی ضمانت بنایا ہے۔ تو جدے مرضی پیچھے لگ جا، تو جدی مرضی اتباع کرن لگ جا، کامیابی دی ضمانت کوئی نہیں، پر اللہ دی قسم چک کے آنا تو میرے نبی دی پیروی کر، میرے نبی دا طریقہ اختیار کر، ہر حال اندر کامیاب ہو جائے
جائے گا، دنیا تے بھی کامیاب ہوئے گا، آخرت اندر بھی کامیاب ہوئے گا۔ پاک پتن والیا میرے نبی دا تابعدار بن جا، اللہ دے رسول دی اتباع دے اندر زندگی گزاریا کر، اپنیاں من مرضیاں نہ کریا کر، اپنی خواہشات دی پیروی نہ کریا کر، اپنی مرضی والا عمل اللہ دی بارگاہ وچ قبول نہیں کیتا جائے گا۔ اے رمضان دے روزے رکھنے جے، قیام و صیام دا اہتمام کرنا جے، بڑیاں بڑیاں نیکیاں کمانیاں جے رمضان دے مہینے اندر۔ ویکھیا جے اگر میرے نبی دا طریقہ نہ ہویا انہاں روزیاں دا فائدہ کوئی نہیں جے ہونا، حجاں زکاتاں دا فائدہ کوئی نہیں ہونا۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم۔ اللہ تعالیٰ فرماندے نے اہل ایمان اللہ تے اللہ دے رسول دی تابعداری کریا کرو، اللہ تے اللہ دے رسول دی اطاعت کریا کرو۔ ایسا نہ ہوئے بڑے اعمال برباد ہو جاون، ایسا نہ ہوئے بڑیاں نیکیاں ضائع ہو جان۔ کی مانا الہ ایمان دیاں نیکیاں کیویں ضائع ہو جان گیاں؟ ایمان دا دعویٰ تے کردے نے، میرے نبی دا طریقہ نہیں اختیار کردے، اپنی خواہشات دی پیروی کردے نے، اپنی من مرضی دے عمل کردے نے۔ اللہ فرماندے نے فتبعونی، میرے نبی دی اتباع کرنی ہے۔ نوجواناں پاک پتن عباسیہ آج میرے نبی دا طریقہ چھڑ کے یہود و نصارہ دے طریقے اپنانا ہے، آج میرے نبی دا طریقہ چھڑ کے نچن تے گاہن والیاں دے طریقے اپنانا ہے۔ لوگ آج کہندے نے لو جی مولوی جی اگر میں داڑھی دا ڈیزائن بنا لیا تے ہو کی گیا ہے، شلوار ڈخنیاں تو تھلے کر لی تے ہو کی گیا ہے، اگر شادی تے بینڈ واجہ منگا لیا تے ہو کی گیا ہے۔ پتہ ہے کی ہویا ہی پاک پتن دے باسیہ سائیوال تو آن والے اس پردیسی دی گل نو توجہ نہ سنی نظرہ۔ اللہ اکبر، پتہ ہے کی ہویا ہے وہ تیرا بڑا بڑا نقصان ہو گیا ہے۔ نبی پاک فرماندے نے جڑے بندے نے ساڈا طریقہ چھڑیا، ساڈی سنت تو منہ موڑیا، غیر دا طریقہ اپنایا، وہ بندہ ساڈے وچوں ہی نہیں ہے، وہ دا ساڈے نال تعلق ہی کوئی نہیں ہے۔ تو میرے نبی دا طریقہ چھڑ کے یہود و نصارہ دے پیچھے لگیا کہ میرے نبی دی سفارش تو محروم ہو گیا، میرے نبی دی محبت تو محروم ہو گیا۔ اللہ اکبر۔ اور دوسری گل سننا، بندہ طریقہ ہوندا اختیار کردا ہے، بندہ دعواں ہوندیاں اپناندا ہے جے نال بندے نوں پیار ہوے، جے نال بندے نوں محبت ہوے۔ اور آقا فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، اللہ اکبر، بندے انہاں دے نال کھڑے کیتے جان گے جے نال دنیا تے بندے نوں پیار ہویا، جے نال محبت ہوئی۔ مرضیاں تیریاں سونیا تو نچن والےاں نال پیار کر کے کل قیامت والے دن نچن والیاں نال کھڑا ہونا چاہنا ہے، یا میرے نبی نال پیار کر کے قیامت والے دن میرے نبی دا ساتھ چاہنا ہے۔ اللہ فرماندے نے فتبعونی، میرے نبی دی اتباع کریا کرو، میرے نبی دی پیروی کریا کرو۔ اگر میرے نبی دی سنت نال پیار کرے گا، حضور دی پیروی کرے گا، پھر پتہ کی ہوئے گا؟ اللہ دے نبی فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ فرمایا دنیا کائنات دے لوگوں جڑے بندے نے میری سنت نال پیار کیتا، یعنی میرے طریقے نال پیار کیتا، میری اتباع دے اندر زندگی گزاری، وہ گویا انہیں میرے نال پیار کیتا، جن نے میرے نال پیار کیتا کل قیامت دا دن ہوئے گا وہ بندہ جنت وچ میرے نال ہوئے گا۔ وہ بندہ جنت وچ نبی پاک دا گوانڈی ہوئے گا۔ ایتھے کوئی ایم این اے دا گوانڈی ہوئے تے وہ بڑا مان کردا ہے، یہ کیڑی اونچی شان والا ہے جڑا گوانڈی بھی ہے تے جنت وچ نبی پاک دا گوانڈی، سبحان اللہ۔ اللہ اکبر۔ اس واسطے میرے مسلمان بھائیو اللہ دے محبوب دیاں دعواں اپنایا کرو، میرے نبی دی اتباع دے اندر زندگی گزار۔ پتہ نہیں یار تیرا دل کیویں کردا ہے اللہ دے نبی نو چھڑ کے غیراں والے پاسے ٹر پینا ہے، تو میرے نبی چ کمی کیڑی ویکھیے، میرے نبی دی اندر کیڑی کمی ویکھ لئیے۔ اللہ دی قسم ہے میرے نبی نو اللہ تعالی نے پوری کائنات دے اندر اشرف و اعلیٰ بنایا، کامل و اکمل بنایا، کمی تے اللہ نے چھنڈی کوئی نہیں۔ میرے نبی دی ہر ادا ہی بڑی نرالی ہے، لہذا آ جا میرے نبی دا تابعدار بن جا۔ اللہ اکبر۔ چلو تہاڈا ذوق دوبارہ کرا محبت دا ترانہ سناواں۔ ادائیں آپ کی، وفائیں آپ کی، ادائیں آپ کی، وفائیں آپ کی، ادائیں آپ کی بڑی کمال ہے، وہاں سے ہیں شروع نبی کی عظمتیں، وہاں سے ہیں شروع نبی کی عظمتیں،
جہاں پہ سوچ بھی بڑی محال ہے، ادائیں آپ کی ان کی ہر ایک ادا کو خدا نے دیکھو کیسے سجایا، ان کی مدحت میں سارے کا سارا رب نے قرآن بنایا، اندھیرے کھو گئے اجالے ہو گئے، اندھیرے کھو گئے اجالے ہو گئے، میرے حضور کا ایسا جمال ہے، ادائیں آپ کی شان مصطفیٰ، مقام مصطفیٰ، رفعت مصطفیٰ، عظمت مصطفیٰ، حضرت مولانا الیاس مدنی صاحب، تاج و تخت ختم نبوت، تاج و تخت ختم نبوت۔ ادائیں آپ کی، وفائیں آپ کی، ادائیں آپ کی بڑی کمال ہیں، وہاں سے ہیں شروع نبی کی عظمتیں، جہاں پہ سوچ بھی بڑی محال ہے، ادائیں آپ کی ان کی انگلی کا گر ہو اشارہ، چاند قدموں میں آئے حکم کر دے جو آقا دوبارہ، پھر سے جڑ کے دکھائے، تھا ایسا معجزہ میرے حضور کا، تھا ایسا معجزہ میرے حضور کا، تھا ایسا معجزہ میرے حضور کا، نہیں جہان میں ملتی مثال ہے، ادائیں آپ کی، وفائیں آپ کی، ادائیں آپ کی بڑی کمال ہیں، وہاں سے ہیں شروع نبی کی عظمتیں، وہاں سے ہیں شروع نبی کی عظمتیں، جہاں پہ سوچ بھی بڑی محال ہے، ادائیں آپ کی۔ ایویں نہ دور دور رہ کے کیا کر، اے نبی پاک نو من دے ہی کوئی نہیں، اللہ دے نبی دی تعریف کر دے ہی کوئی نہیں، نبی پاک نال پیار انہاں ہے ہی کوئی نہیں، ایویں لوکاں دیاں گلاں چ نہ او بھائی ساڈے کول تا ساڈی سن تا صحیح، تینوں سنائیے نبی پاک دیاں تعریفاں، تو آپ ہے ساڈے کول تینوں منا کے کلاں بھی اسی مننے کہ نہیں مننے، بہندا ہی نہیں، آتے صحیح ساڈے کول۔ اللہ اکبر، حضرات محترم توجہ کرنا، ذرا غور کر دے جانا میرے مسلمان بھائیو، اللہ تعالیٰ فرماتے ہیں فتبعونی، میرے نبی دی اتباع کرنی ہے، میرے نبی دی پیروی کرنی ہے، اور اے ایڈا بڑا حکم ہے، اسی دیاں ہم لوگاں نو امتیاں، اللہ تعالیٰ نے عالم ارواح دے اندر انبیاء دیاں روحاں نو مخاطب کر کے درس دیتا سناواں تانوں، اللہ فرماتے ہیں وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ۔ اللہ تعالیٰ فرماتے ہیں انبیاء دی جماعت میں دنیا دے اندر تنوں کلاواں گا، نبی بناواں گا، رسول بناواں گا، نبوت دے نال سرفراز کراں گا، مگر یاد رکھو میرے نبیاں دی جماعت جدوں میرا آخری نبی آ جائے، میرا آخری رسول آ جائے، میرا آخری پیغمبر آ جائے، پھر تواڈیاں نبوتاں ختم ہو جان گیاں، تواڈیاں رسالتاں ختم ہو جان گیاں، پھر اپنیاں رسالتاں نہیں چلانیاں، پھر میرے نبی دی اتباع کرنی ہے۔ اللہ اکبر، سونیا ایتھے دو گلاں دے اللہ انبیاء نو کہہ رہے نے، نبیاں دی جماعت نو کہہ رہے نے، نبیاں دی جماعت جدوں میرا آخری نبی آ جائے، کملی والا پیغمبر آ جائے، تے پھر انج کرے آجے اللہ اکبر تسی اپنیاں نبوتاں چھڑ دے آجے، تے میرے نبی دا طریقہ اختیار کرے آجے۔ گل ایتھے کہ سمجھن والی جے پاک بدن دے باسیو، یار اگر نبی میرے نبی دے ہوندیاں موجود ہون، میرے نبی آ جان نبیاں دی
امامت تے نبوت دے درمیان اللہ اکبر نبیاں نو اجازت نہیں کہ اپنا طریقہ چلان اپنے وڈیرے دا طریقہ چلان میرے نبی دی اتباع انہاں تے بھی فرض ہو جائے گی تے عام بندے یار آج کوئی بندہ اٹھ کے کہے نہیں نبی پاک دی گل ٹھیک ہے مگر میں فلاں دی مناں گا میں فلاں دے پیچھے چلاں گا کیڑی عجیب جی گل ہے اللہ تے نبیاں نو کہہ رہے نے اور اللہ فرماندے نے وعدہ کرو وعدہ لے کے بھی اللہ فرماندے نے انبیاء دی جماعت اگر تسی میرے نبی دے آن تے مکر گئے اس گل تو پھر گئے ہو سکتا میں تانوں جناب فاسق قرار دے دیواں میں تانوں نبوت تو جناب نبوت کھو لواں تواڈے کولوں اللہ تے نبیاں نو ایڈا سخت جملہ پہ بول دے نے اے عام بندے تے بڑی دور دی گل اور جدوں میرے نبی دی موجودگی اندر نبیاں دیاں رسالتاں ختم نے پھر اماماں دیاں گلاں کیتے گئیاں بابا جی شیخ القرآن اللہ اکبر محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ فرمایا کردے سن اوے تسی آپے ہی فیصلہ کر لینا اے مجلس خاصاں آمان دی جتھے نیویں پالی نبیاں نے کی رہ گی گل امامان دی اگلی گل ایک اور سناؤ آج دی کانفرنس چونکہ ختم نبوت دے حوالے نال بھی ہے ایتھے تحفظ ختم نبوت دا جناب چوکیداری کر دے آیا ایک گل تانوں کرن لگا اوے سونیا میرا عقیدہ نوٹ کر میرا ایمان نوٹ کر اللہ اکبر میرے نبی دا شان نوٹ کر اللہ تعالی عالم ارواح نبیاں نو کہہ رہے نے سچے نبیاں نو کہہ رہے نے سچے پیغمبراں رسولاں نو فرمایا جدوں میرا آخری نبی آ جائے تہاڈیاں نبوتاں دی صداقت بیان کرے پھر تسی اپنیاں نبوتاں چھڈ دیاں جے تے میرے نبی دے امتی بن جائے اللہ تے سچے نبیاں نو کہہ رہا تہاڈیاں نبوتاں مک جانیاں نے تے میرے نبی تو بعد کوئی کانا اٹھ کے آکھے میں نبی بن کے آیا ہو سکتا ہے اللہ سچے نبیاں نو کہہ رہے سچے رسولاں نو جدوں آخری نبی آ گیا تہاڈیاں نبوتاں ختم جناب عیسیٰ علیہ السلام دنیا تے آن کے قیامت دے قریب نبی بن کے نہیں آن امتی بن کے آن گے اللہ اکبر کیونکہ اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین فرمایا لوگوں اساں اپنے پیغمبر نو خاتم النبیین بڑھایا ہے آقا فرماندے نے انا خاتم النبیین لا نبی بعدی اللہ اکبر پاک پتن دے باسیو وقت دی ضرورت دے اے میرے نبی دا جڑا فرمان ہے لا نبی بعدی والا اپنیاں موٹر سائیکلاں تے سٹیکر لا لو اپنے گھراں دے دروازیاں تے لا چھڈو اپنیاں دیواراں تے لا چھڈو اپنے مکاناں تے لا چھڈو اپنیاں گڈیاں تے لا چھڈو تاکہ تیریاں نسلاں تک پیغام رہے لا نبی آبادی میرے نبی تو بعد کوئی نبی نہیں آنا کوئی کانا دجال آوے کوئی گستاخ آوے کوئی لہین اٹھ کے آکے میں نبی بن کے آیا میں احمد عیسیٰ بن کے آیا میں فلاں بن کے آیا انہوں پیغام سنا دے لا نبی آبادی اور جو مرضی کوئی آ جائے میرے نبی تو بعد نبی کوئی نہیں آ سکتا ہر زمانہ سن لے یہ نبائے ہادی لا نبی بعدی لا نبی بعدی گونجی وادی وادی آپ کی منادی لا نبی بعدی لا نبی بعدی خود میرے نبی نے بات یہ بتا دی لا نبی بعدی لا نبی بعدی تھے اصول جتنے آپ کے سخن میں نظم ہو گئے ہیں نظم ہو گئے ہیں دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں الیوم اکملت لکم دینکم دین کے سارے رستے آپ تک پہنچ کر ختم ہو گئے ہیں ختم ہو گئے ہیں بات حرف آخر ذات انفرادی لا نبی بعدی لا نبی بعدی گونجی وادی وادی آپ کی منادی لا نبی بعدی لا نبی بعدی ہر زمانہ سن لے یہ نوائے ہادی
لا نبی بعدی لا نبی بعدی میرے نبی اللہ دے آخری رسول بن کے آئے اللہ دے آخری پیغمبر بن کے آئے گل میں جڑی اصل سنا رہا سی اللہ فرماتے نے فتبعونی میرے نبی دی اتباع کرو اللہ سونیا اے جنہیں بندے آگے بیٹھے نے اگر اللہ سونیا تیری توفیق و رحمت نال اسی سونے نبی دی اتباع کرن والے بن جائیے پھر سانو کی لبے گا اللہ فرماتے نے یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ اگر تسی میرے نبی دی اتباع کرو گے میرے نبی دی پیروی کرو گے میرے نبی دا طریقہ اختیار کرو گے میں اللہ توڑے نال پیار کرن لگ جاواں گا تے اتنا پیار کرن گا توڑیاں سابقہ غلطیاں سابقہ گناہ سارے ہی معاف کر چھڑاں گا بلکہ میں انج کماں تے گل غلط نہیں توڑے سابقہ گناہاں نوں نیکیاں بنا چھڑاں گا تاڑے سابقہ گناہاں نیکیاں چ بدل دیاں گا اللہ اکبر حضرات محترم پتہ لگا اللہ دا قرب حاصل کرنا ہے اللہ دی محبت حاصل کرنی ہے پھر میرے نبی دا طریقہ اختیار کرو اسی اللہ دے محبوب بن جاؤ گے تے اللہ اپنے محبوب بندیاں نوں ویکھ کے مسکراندا ہے تے میں شروع وچ دسیا ہے جنوں اللہ ویکھ کے مسکرا دین اللہ تعالی اس بندے تے جہنم دی اگ نوں حرام کر دیندے نے اللہ دے گناہ معاف کر دیندے نے جنت اون دے تے واجب کر دتی جاندی ہے جڑا بندہ اللہ اکبر میرے نبی دا طریقہ اختیار کرے اور اللہ انہوں ویکھ کے مسکراندے نے اللہ انہوں پیار کردے نے آؤ ہن سننا ذرا توجہ نال او کیڑے کیڑے خوش نصیب لوگ نے جڑے اللہ تعالی جنہاں ویکھ کے مسکراندے نے جنہاں نال اللہ پیار کردے نے دساں دو چار عمل تانوں اللہ اکبر تسی جامعہ مسجد عائشہ صدیقہ دے اندر جتنے بھائی تشریف لے کر کے آئے ہو مولانا عبد المنان صاحب دی دعوت تے آئے ہو بھائی طاہر بھٹا صاحب دی دعوت تے آئے ہو جتنے میرے ویر تشریف لے آئے جے گل سنیا جے مینوں اللہ دے امید ہے تسی عقیدہ توحید والے بیٹھے جے اللہ اکبر سب تو پہلا خوش نصیب جنوں اللہ ویکھ کے مسکراندے نے وہ عقیدہ توحید والا اللہ دی ذات نال جڑا شرک نہیں کردا جڑا غیراں نوں اللہ دی ذات نال نہیں ملاندا نہ اللہ دی ذات دے برابر ٹھہراوے نہ اللہ دی صفات اندر کسے نوں شریک بناوے نہ اللہ دی عبادت دے اندر کسے نوں شریک بنائے نہ سونیا مردا مر جائیں اللہ دے نال کسے نوں شریک نہ بنائی لا تشرک باللہ شیئا آقا فرماتے نے اللہ دی ذات نال کسے نوں شریک نہیں بنانا چاہے تانوں جلا دیتا جائے تانوں کٹ دیتا جائے تانوں ذبح کر دیتا جائے تہاڈے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے جان اللہ دی ذات نال کسے نوں شریک نہیں بنانا پاک وطن دے عباسیہ جاننا ہے نا یار اللہ اکبر اسی تے اللہ دی توحید واسطے قربانی ایڈی کوئی نہیں دتی سانوں دینیاں محنت کرنیاں کوئی نہیں پیاں اوے بڑے بڑے دنیا چنج دے آئے اللہ فرماتے نے ام حسبتم ان تدخلوا الجنہ فلما یاتیکم مثل الذین خلو من قبلکم اللہ تعالیٰ فرماندے نے دنیا والیو تسی کی سمجھ لیا جنت تانوں مفت چلا بجائے گی کہیں انج دے بھی دنیا تے آئے نے اللہ دی توحید بیان کرن دی وجہ کر کے عقیدہ توحید اپنان دی وجہ کر کے انہاں دے سراں تے لوہے دے آرے چلا دیتے گئے جسم دے دو ٹکڑے ہی کر دیتے گئے لوہے دے آرے نال انہاں دے بدن اندر لوہے دے کیل روپ دیتے گئے انہاں دے بدن دے ہوتے اللہ اکبر کھول دے ہوئے تیل دے اندر انہاں دے بدن نو جلا دیتا گیا کتے میرے نبی دی صحابیاں بھی اکھاں کاٹ دتیاں گئیاں کتے سیدہ سمیہ دے بدن دے دو ٹکڑے ہی کر دیتے گئے کتے میرے بلال نو مکے دے نکیلے پتھراں تے گھسیٹیا گیا کتے میرے بلال نو انگاریاں تے لٹا دیتا گیا آگ دے انگارے سونے آگ دے انگارے تیرے پیر دے تھلے اللہ نہ کرے کو آگ دا انگارا آ جائے اے بندے نو تین تین راتاں نیند نہیں آندی تیرے بلال دی کمر دی چربی پگھل پگھل کے آگ تے گردی ہے تے آگ بھول جاندی ہے ایڈیاں سزاواں دتیاں میرے بلال نو تپدے سلام اندر ایڈا بھاری پتھر میرے بلال دے سینے تے رکھیا ہویا ہے تے میرے بلال نو مشرک کہندے نے بلال اللہ دی توحید تو بعد آ جا اوے نہ گھبرایا کر اہل حدیثا نہ گھبرایا کر اہل توحید لوگ گلاں کردے نے تانے ماردے نے مینے ماردے نے گھبرا نہ جایا کر دین واسطے بڑیاں بڑیاں لوکاں قربانیاں دتیاں دین واسطے بڑیاں بڑیاں ازمائشاں لوکاں نو برداشت کرنیاں پیاں مردا مر جائیں پر اللہ دی ذات نال شرک نہ کری مشرک بندے دی نجات نہیں ہونی مشرک بندے دی اللہ دی بارگاہ دے اندر کوئی عزت نہیں کوئی وقار نہیں جاننا ہے اللہ اکبر جے مشرکاں دی اللہ دی بارگاہ دے اندر کوئی عزت ہوندی تے قارون دے کول اینے
خزانے سن او دے خزانیاں دیاں چابیاں اٹھاں دیاں قطاراں لے کے جاندیاں سن او دے کولے نے خزانے اللہ خزانیاں سمیت زمین اندر زندہ دنسا دیتا تے اللہ تعالی نو مشرکاں دے نال پیار ہوندا تے فرعون دے جناب ہوتے دے کے فرعون نو نہ ماریا جاندا تے اللہ نو مشرکاں نال پیار ہوندا نمرود دے سر وچ جُتیاں نہ ماریاں جاندیاں اللہ نو مشرکاں نال پیار نہیں میرے نبی دا سکا چاچا بلا بے سونا بھی بڑا ہے مکے دا چودھری ہے مشرک ہے تبت یدا ابی لہب مطب ما اغنا عنہ مالہ وما کسب جائے گا جہنم اندر اللہ مشرکاں نو پروٹوکول نہیں دیندے توحید والے اللہ بڑا پروٹوکول ہے توحید والے اللہ جڑے اللہ دی ذات نال شرک نہیں کردے انہاں دا اعلان ہے اللہ وحدہ لا شریک ہے اللہ دا کوئی شریک نہیں لات بھی نہیں منات بھی نہیں عزا بھی نہیں حبل بھی نہیں ود بھی نہیں سوا بھی نہیں یوگ بھی نہیں نصر بھی نہیں نہ کوئی کرنی والا ہے نہ کوئی بھرنی والا ہے پوری کائنات دا نظام چلان والا اللہ ہے جڑا ازل تو کلا ہے مدنی صاحب اللہ اللہ اکبر حضرات محترم مشرکان دی اللہ تعالیٰ دی بارگاہ کوئی عزت نہیں عزت توحید والیاں دی توحید والا پاویں ماڑے کردا ہوے پاویں کالے رنگ دا ہے اوے مکہ دی سرزمین تے کالے رنگ والا تینوں میں بخاواں آپ بھی غلام ہے دی ماں بھی غلام ہے دا باپ بھی غلام غلامی چ زندگی گزاری تے میرے نبی دا مرید ہو گیا اللہ دی وحدانیت دا اعلان کیتا مشرکین مکہ سارے اکٹھے ہو گئے انہاں میرے بلال نو بڑا ماریا بڑیاں آدمائشاں دے اندر پایا میرے بلال دے سینے سے پاری پتر اوے کیویں میں مندر رکھاں بلال دا تیرے سامنے انگارے تھلے بچھا دیتے گئے میرے بلال دی قمیض اتار کے ان انگاریاں تے لٹا دیتا گیا اللہ اکبر تھلے آگ پہ جلا دیے اتے سینے سے پاری پتھر رکھ دیتا گیا ہے تے دشمن تلوار پھاڑ کے سر تے کھلوتا ہے اوے برادری دی وجہ کر کے توحید تو پیچھے ہٹ جانا ہے سجن راضی کرن واسطے نبی دی حدیث دا انکار کر دینا ہے اپنی نک رکھن واسطے پیغمبر دی حدیثاں تو پیچھے مڑ جانا ہے میرے نبی دے بلال دی قربانیاں سامنے رکھنا زمین تے لیٹی آگ تے لیٹی ہویا سینے تے پتھر رکھیا ہویا تے امیہ ساتھ دے اندر تلوار لے کے کہندا بلال میرا غلام ہے میرے گھر وچ پڑیا ہے میں تینوں کھلاندا رہیا پلاندا رہیا بلال گل سننا چل یار اللہ نو بھی منی جا تے میرے لات نو بھی منی جا منات نو بھی منی جا عزا نو بھی منی جا میں تینوں معاف کر دینا بلال میں تینوں آزاد کر دینا میں تیری جان چھڑ دینا یہ بلال میرا کہنا نہ منیا کہ ہن تو احد دا نعرہ ماریا تے میں تیری گردن اتار چھڈاں گا میں تیری جان لے لواں گا بلال ہن دسنا او یار بندہ انگاریاں تے لیٹیا سینے تے پتھر رکھیا دشمن تلوار لے کے سر تے کھلوتے ہوئے تے میرے بلال نو پوچھیا گیا کی تیرا خیال ہے بلال دیاں کھنچاں سونے تے جسم دے ایک ایک جناب زخم وچوں خون دے آنسو جاری نے بلال کہندا ہے اللہ احد اللہ اللہ ایک کوئی ہے اللہ دا کوئی شریک نہیں اللہ دا کوئی مد مقابل نہیں حضرات محترم مشرکان دے انجام بھی تیرے سامنے بلال دا مقام دسا چلدا مکے دے نکیلے پتھراں تے پیائے اللہ دے چلن دیاں آوازاں جنت دیاں حوراں نو سنائی جاندا ہے شان لبیا کہ نہیں لبیا مقام لبیا کہ نہیں لبیا حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوتے اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر ٹور دا کون اے ہور پیا چل دائے او زمین اوتے جنتاں دے وچ شور پیا ٹور
दाए ओ ज़मीन उते जन्नतां दे विच शोर पिया काले रंग विच जमाल तके आए बंदा दिल दा सोना होना चाहिए शक्लां ते अल्लाह ने बनाईया आ दिल सोना बड़ा अपना अंदर काले रंग विच जमाल तके आए हबशा दा इक लाल तके आए काला रंग ते हबशे दे रहन वाला किता प्यार बिलाल ने दिल लाके कलमा छड़ दे बिलाल नू कहन काफर पत्थर मार दे तलियां चिकिल ला के कलमा नहीं छड़ना ए बिलाल गया ओ तुसी वेख लो अपना दिल ला के रब ने रंग बिलाल दा वंड छड़िया हर सोने मुखड़े ते दिल ला के काले रंग विच जमाल तके आए हबशा दा इक लाल तके आए जिसने सोना बिलाल तके आए आगा पुछ दे जन्नत दे अंदर टुरदा कौन ए होर पिया टुरदा ए ओ ज़मीन उते जन्नतां दे विच शोर पिया अल्लाहु अकबर तौहीद वालियां दी बड़ी इज्जत है ओए दुनिया दे ताने तू घबराना नहीं परेशान नहीं होना तौहीद वालिया मोल तेरा उत्ते पूरा होना है आका पाक फरमांदे ने नबी पाक ने फरमाया कल क़यामत दा दिन होएगा अल्लाह दी अदालत अंदर लोग गरो दर गरो ले आंदे जाणगे एक बहुत बड़ा लश्कर है तौहीद दा एक जगह ते रुक जाएगा ठहर जाएगा आवाज आएगी तुसी अगे नहीं पे आंदे अगे नहीं जे बढ़दे अहले तौहीद कहणगे जी असी अपने अल्लाह दे हुक्म दे इंतजार अंदर अल्लाह दा डर आएगा असी अगे आ जावांगे अगे वधांगे आवाज आएगी यार एडे अपने मालिक दे ताबेदार हो गल सुनो ना अगर कायनात दा रब अल्लाहु अकबर ज़ात मोहतरम गल सुनिया जे आवाज आएगी तुसी अपने रब नू वेखिया जे अल्लाह दी ज़ात दा दीदार कीता होया जे अहले तौहीद कहणगे जी नहीं कीता होया असी अल्लाह दी ज़ात नू नहीं वेखिया होया मेरे जज्बात आंदे ने अहले तौहीद कहणगे जी अज उम्मीद है अल्लाह दीदार करा छड्डणगे इसे वास्ते मारा खा खाया ताने बड़े बर्दाश्त कीते मेने बड़े बर्दाश्त कीते गल्लां बड़ियां सुनियां किते जिस्म दे जनाब टुकड़े कर दिते गए किते अक्कां ते सानू जला दिता गया किते खोल दे दिलां दे अंदर सानू गोला बना दिता गया किते नेज़े मार के साडी कब्र विचों छाती वाले पासे पार कर दिते गए किते जनाब मार मार के पेट दी अंतरियां बाहर कर दित्तियां गईयां किते अक्खां कट दित्तियां गईयां किते जिस्म दे दो टुकड़े कर दिते गए बड़ियां मारां खादियां ने अज इंतजार इसे गल दा अल्लाह दीदार कराणगे दुख सारे दूर हो जाणगे अल्लाह मेहरबानियां करनगे आवाज आएगी ओए मुसलमानों ईमान वालियो तौहीद वालियो अगर अल्लाह दी जात तुहाडे सामने अपने सारे नूर दे पर्दे हटा के आ जान क्या अल्लाह दी जात नू पहचान लोगे अल्लाह दी जात नू सियाण लोगे अहले तौहीद कहणगे जी बिल्कुल पहचान लवांगे क्यों ना पहचानांगे अपने मालिक नू असी जरूर पहचान लवांगे आवाज आएगी यार बड़े अजीब बंदे हो एक पासे कहंदे हो रब नू वेखिया ही कोई नहीं दीदार कीता ही कोई नहीं ते जिदा दीदार ही नहीं कीता जिन्हों वेखिया ही नहीं ओनू किवें पहचान लोगे किवें पहचानोगे ते अहले तौहीद ओथे भी अल्लाह दी तौहीद दा तराना बोलणगे असी जरूर पहचान लवांगे क्योंकि साडे रब दी मिसल होर कोई है ही कोई नहीं अल्लाह दी मिसल ही कोई नहीं ते जेड़ा बेमिसाल है वो दूरों ही पछाणिया जाए अल्लाह दी मिसल ही कोई नहीं है अल्लाह अकबर और मैं कुर्बान जावा मुल पै जाएगा आका फरमाते ने जो अहले तौहीद जुमला बोलणगे अल्लाह इन्होंने वेख के मुस्कुरान लग जाएंगे अल्लाह इन्होंने वेख के तबस्सुम वाह मेरे बंदे किड्डे वफादार ने दुनिया ते भी मारा खांदे रहे मेरे वास्ते अज भी इन्हां दा कीदा तौहीद वाला है इन्नल्लज़ीना क़ालू रब्बुनल्लाह सुम्मस्तकामो पहला खुश नसीब बंदा हो इन्हें क्या मेरा रब अल्लाह फिर डट गया सकी देते डोलिया नहीं घबराया नहीं अल्लाह को अकबर दुनिया नू पैगाम देंदा रहा है रब दा खाए रब दा गाए गैरां दे दर ते असी क्यों जाए सानू बड़ा लोग कहते हैं तुसी उत्थे नहीं जे जांदे इत्थे नहीं जे जांदे उत्थे टकरा नहीं जे मारदे साडा है वे असी क्यों जाइए जिन्हां दा नहीं हो जाण
جنہاں دا ایمان نہیں عقیدہ نہیں جنہاں نو اللہ دی ذات تے شک ہے او جان لوکاں دے ترلے پان اسی کادے لئی پائیے ساڈے رب دے گھر وچ کوئی تھوڑا ہے کوئی رب دا کھائیے اللہ سونیا تو جاننا ہے کہنا پیا ربا اسی بڑے گنہگاراں بڑے خطاکاراں پر مولا تو گواہ ہو جائے اس باب دا دکھ برداشت ضرور کیتے نے غلطیاں بڑیاں ساڈے کول ہوئیاں نے پر اللہ جی اسی تیری ذات نال کدی دغا نہیں کیتا اسی اللہ تیرا در چھڑ کے کسے دے در تے کدی سجدہ نہیں کیتا لوکاں کرسیاں لین واسطے بڑے در ملے لوکاں دنیا دی چودر لین واسطے بڑیاں جگہوں دے سجدہ کیتا اور اللہ تو جاننا ہے اسی اللہ تیری توحید نال کدی غداری نہیں کیتی مولا کریم اسی تیرے در دے منگتے رہے تے تیری توفیق نہ رہے بس مولا انتجائی ہوئی ہے زندہ رکھی تے عقیدہ توحید دے رکھی اللہ موت دیویں عقیدہ توحید دے دیویں اسی تے دنیا نو ڈنکے دی چوٹ تے پیغام دینے رب تا کھائیے رب تا کھائیے غیران دے در تے اسی کیوں جائے اے مر سکدے کٹ سکنے بوا رب دا نہیں چھڈ سکدے بوا رب دا نہیں چھڈ سکدے پکی یاری رب نال لائیے غیران دے در تے اسی کیوں جائے لوگ کچھ بھی نہیں دے سکدے اے سارے اختیار میرے کلے رب دے سارے اختیار میرے کلے رب دے رونگ نمبراں شاید تنو سمجھ آ جائے رونگ نمبراں تو نہ دھوکھا کھائیے اللہ دے در نو کیوں چھڑ کے جائیے رب دا کھائیے رب دا گائیے غیران دے در تے اسی کیوں جائیے پہلا خوش نصیب بندہ جڑا کیتا توحید والا اللہ دی ذات نال غداری نہیں کردا اللہ انہوں ویکھ کے مسکران لگ جاندے نے اور خوش قسمت دیو بندہ جنہوں اللہ ویکھ کے مسکرا دین او دے گناہ بھی معاف نے جہنم دی آگ بھی حرام ہے تے جنت بھی دے واجب کر دیتی گئی ہے حضرات محترم دوسرا خوش نصیب تواڈے سامنے تسی تھکے تا نہیں توجہ ہے میں ویسے بڑا تھکیا سی پر ایمانداری دی گل تسی اتنے پیار نال سن دے پیو میرا دل کردا ہن 2.5 گھنٹے دا خطاب بڑا میں نا رات اللہ دی توفیق نال پکھر دے علاقے وچ بیان سی بڑا لمبا صبح 7 بجے میں گھر پہنچیا زور تو بعد بھی ایک بیان سی عشاء تو بعد بھی ایک بیان سی تے اللہ دی رحمت نال تواڈے کول بھی پہنچ گیا دعا کریا کرو اللہ خطبات دیاں محنتاں قبول کرے اللہ سانوں بھی اخلاص نیت عطا کرے توجہ کرنا ذرا غور کرتے جانا مسلمان بھائیو دوسرے خوش نصیب بندے دا تذکرہ تواڈے سامنے رکھا جنہوں میرا اللہ ویکھ کے مسکراندا ہے جنہوں اللہ ویکھ کے تبسم فرماندے نے حدیث پاک اندر آندا ہے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا آقا فرماندے نے ادھی رات دا وقت ہے کہ گھر اندر میاں بیوی آرام کردے پے نے ادھی رات دا وقت ہو گیا نماز تہجد دا وقت ہو گیا تے شور اٹھ پہ آئے اپنے آرام نو ترک کیتا اپنی بیوی تو الگ ہویا جا کے ادھی رات نے وضو بنا لیا کہ اللہ دی بارگاہ وچ مصلی تے نماز تہجد پڑھن واسطے کھڑا ہو گیا اللہ اکبر جڑا بندہ ادھی رات نو اٹھ پوے اپنا آرام چھڈے اپنی بیوی تو الگ ہوئے وضو بنا کے نماز تہجد پڑھے اللہ ایسا خوش نصیب کے مسکران لگ پیندے نے اللہ تبسم فرماندے نے اور اللہ اپنے فرشتیاں نو کہندے نے میرے فرشتیو تسی کہندے سی اے لڑن گے فساد کرن گے قتل و غارت کرن گے ویکھو میرے بندے نو ساری دنیا ستی پئی ہے میرے بندے نو مینوں منان دی فکراں نے اینو بیوی پیاری نہیں میری عبادت بہت ہی پیاری ہے اینو اپنا آرام پیارا نہیں اینو میری بندگی بہت ہی پیاری ہے آ گیا سارے آرام تے ساری چیزاں ترک کر کے میری بارگاہ دے اندر آ گئے تے مینوں منان لگ گیا ہے پاک پتن دے عباسیہ اللہ دی بارگاہ جایا کر نماز تہجد پڑھیا کر اللہ دی بارگاہ سر جھکایا کر اللہ بڑا راضی ہوئے گا اور دنیا دے سارے دکھ تیرے دور ہو جان گے اوے اللہ دیا بندیا ایتھے تینوں کوئی ضرورت بن جائے کوئی ٹینشن بن جائے تے ادھی رات چودھری تے جا کے پیر نپ لینا ہے نمبردار دے ڈیرے تے جا کے منتاں کر لینا ہے کدی اٹھ کے اللہ دی بارگاہ وچ منتاں کر لیا کر اللہ نو منا لیا کر اللہ دے در تے سر جھکا
لکا لیا کر کتے چودھری کو جان دی لوڑ ہی نہیں رہے گی اللہ تینو اینا سارے تو بے نیاز کر چھڑے گا اللہ والا بن جا اللہ دے در تے جھکن والا بن جا اللہ دی قسم ہے اللہ مہربانیاں فرما دین گے اور نال دنیا دے جڑے چودھری نے ایک بار تیرے کام آن گے دو بار تیرے کام آن گے پھر تانے مارن گے پھر موڑ چھڑن گے میرا اللہ ایڈا غفور رحیم ہے تو لاکھ وار مانگ تو کروڑ وار مانگ تو بار بار مانگ اللہ کدی انکار نہیں کرے گا اللہ دے خزانے چ کوئی کمی کوئی نہیں منگیا کر اپنے مالک کو خالق کرو میرا اللہ دیڑا غفور رحیم ہے اللہ اکبر پاک بدن دے باسیو اللہ عالم الغیب ہے اللہ دے علم اندر ہے پاک بدن اندر زناکاریاں بھی ہویاں چوریاں بھی ہویاں ڈکیٹیاں بھی ہویاں زناکاریاں ہویاں پاک بدن دے اندر لوکاں نوں لٹیا گیا پاک بدن دے اندر لوکاں نے لوکاں دے حق مارے پلاٹاں تے قبضے ہوئے بڑے بڑے ظلم شراباں چلیاں تے رشوت تے سود دا دور دورہ چلیا پر میرا مالک سال اندر ایک رات بھی ایسی نہیں ہے میرا اللہ پہلے آسمان تے آگے آوازہ نہ ماردا ہوئے اے کوئی میرے کول منگن والا اے کوئی میرے کول سوال کرنے والا اے پاپیا سارا دن بدیاں چ گزار گئی چل ہونی آ جا رات دی طریقی چا جا مینوں منا لے میں تینوں معاف کر چھڈا میرے سامنے آ جا میں تیریاں جناب کیتیاں تو چھڈا اولاد چاہیے مانگ میرے کولوں رزق چاہیے مانگ میرے کولوں معافی چاہیے مانگ میرے کولوں پر اسی بد نصیبیں ادھی ادھی رات فیس بک تے واٹس ایپ تے جدوں رب نوں منان دا ویلا ہوے اودوں اسی خراٹے مار دے ہونے آ اے اللہ دیا بندے آیا کر اللہ دی بارگاہ دے اندر حضرات محترم بیماریاں بڑیاں تڑپائی بیٹھیاں نے اے کرونا والی بیماری پوری دنیا دا دیوالیہ کرا چھڈیا اور غریب تے غربت دی چکی وچ پس کے رہ گئے اللہ دیا بندے آ لوگ بہ جاندے نے میڈیا تے آندے نے لو جی فلاں جگہ تے جناب جتھے بندے جمع ہو جاندے نے اوتھے کرونا آ جاندا ہے جلسے بند کر چھڈو درس بند کر چھڈو مدارس تے پابندی لاؤ مسجداں نمازاں دے اندر خلاف پیدا کر چھڈو کالج بند ہونے چاہیے کادے لئی جتھے بندے جمع ہون اوتھے کرونا آندا ہے سبب دسیا جا رہا ہے اے دنیا دیاں گلاں جے میں تانوں دساں کی سبب کرونا دے پھیلن دا ظہر الفساد فی البر والبحر بما کسبت ایدی الناس جو خشکی تری تے ظلم پھیلیا ہے او تیریاں میریاں ہتھاں دی کمائی ہے تیرے میرے کرتوتاں دا نتیجہ ہے آج تو آ جا رب دے در تے اللہ کول معافی مانگ لے ساری ٹینشن دور ہو جائے گی اوے کرونا جڈی وڈی مرضی جناب اللہ اکبر ذات محترم مرد ہوے پر میرے رب نالوں کوئی چیز وڈی نہیں اللہ اکبر اللہ سارے نالوں وڈا ہے آتے صحیح ہو سونیا مناتے صحیح رب نو لوکاں بڑے بڑے تانوں نقصے دسے کرونا دے اے فقیر دس چلے جے نماز تہجد پڑھیا کر کرونا ختم ہو جائے گا نماز تہجد پڑھیا کر دکھ ٹل جان گے میرے او بزرگو بیٹیاں گھراں دے اندر سکھی نہیں اللہ اکبر انہاں درس دے چھڈو بیٹا نماز تہجد پڑھیا کر اگر میری ماں بہن میری گل سن رہی ہے نماز تہجد پڑھیا کر تیرا خاوند تے نال چنگا سلوک نہیں کردا تیرا خاوند تے نال محبت نہیں رکھدا تیرا خاوند تیرے حقوق دی پاسداری نہیں کردا نماز تہجد پڑھیا کر نماز تہجد مومن بندے دا ہتھیار ہے نماز تہجد مومن بندے دا بہترین حضرات محترم ہتھیار اور بڑا اچھا ذریعہ جی اللہ نو منان دا نماز تہجد جان دیو سیدہ امی حفصہ رضی اللہ تعالی عنہا دے نال میرے نبی ناراض ہو گئے کیا کا فرماندے نے میں حفصہ نو طلاق دے دینی ہے میں نہیں رکھنا حفصہ نو غصے اندر آ گئے آسمان تو جبریل آ گیا اور میں سونیا حفصہ نو طلاق نہ دیا جے نہیں جے طلاق دینی جبرائیل میں تے ارادہ بڑھا لیا فرمایا سونیا میں نہیں میرا اللہ کہہ رہا ہے حفصہ نو طلاق نہیں جے دینی فرمایا ٹھیک ہے جبرائیل پر دستے سے حفصہ دا عمل کیڑا ہے اللہ نے بھئی کلا دی تھی فرمایا سونیا جدوں دنیا سو جاندی ہے حفصہ مصلے تے کھڑو ہو جاندی ہے تہجد گزار حفصہ اللہ دی بندگی کرنے والی تہاڈی بیوی اللہ اکبر میری بہنا اور میری ماں تہجد گزار بن جا تیرا خاوند تے نال محبتاں کرن والا بن جائے گا تیریاں عزتاں محفوظ ہو جان گیاں تیرے حق نہیں مارے جان گے اللہ اکبر تہجد پڑھیا کرو اسی آندے ہی نہیں اللہ دے در تے مولوی جی مینوں تے 40 سال ہو گئے رب کول منگدیاں او تینوں منگن دا والی نہیں آندا اٹھ تہجد دے ویلے پڑھ نفل تے منگ اللہ کول سوال کر اللہ اکبر اوے رب سونا کرم بے مثال کر دے معافی منگو تا معاف لج پال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے
آدھے نے تینوں منگن دا وال نہیں آندا اسی تے دین واسطے روزانہ آنے پہلے واسطے اللہ اے سون والا بھائی کتنے چلا گیا میری باری اللہ کمال نہیں ہوگی ویسے پہلا جلسہ ہے سون والا چپ کر کے سو گیا جی مولوی تو جان دے تیرا کام جان ٹھیک ہے رب سونا کرم بے مثال کر دے معافی منگو تا معاف لجپال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے جی کوئی منگے تا سیو مالا مال چلو سون دیو یار کوئی گل نہیں آجو کوئی منگے تا سیو مالا مال کر دے دن چڑھ دے تارے جی میں لوگ جاندے نے او دی زندگی چو دکھ ایویں مک جاندے نے او دی زندگی چو غم ایویں مک جاندے نے او جیڑا کلے اللہ تو سوال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے جی کوئی منگے تا سیو مالا مال کر دے اونوں کیرا فقیری نہیں پا سکدی کدی بھوک او دے ویڑے نہیں آ سکدی او جنوں میرا اللہ خوشحال کر دے کوئی منگے تا سیو مالا مال کر دے جی کوئی منگے تا سیو مالا مال کر دے حضرات محترم تیسرا خوش نصیب بندہ جنہوں اللہ ویکھ کے مسکران لگ جاندے نے وہ جذبہ سہار رکھن والا بندہ جذبہ سہار پتہ ہے کنوں کیا جاندہ ہے اپنی ضرورت دے باوجود بندہ دوسرے دے کم آئے دوسرے نو ترجیح دے وے وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ اللہ دے پیارے بندے ہونے جڑے اپنیاں ضرورتاں دے باوجود دوسریاں دے کام آندے نے آج مینوں پتہ ہے حالات ساریاں دے ایک جیسے نے ساریاں نو ٹینشن غربت بڑی ہے مہنگائی بڑی ہے پر پیاریا چنگے بندے ہونے جڑے اپنی ضرورت دے باوجود دوسریاں دے کام آن رمضان دا مہینہ مقدس آ رہا ہے برکت والا رحمت والا آ رہا ہے خیال کری تیرے ہمسایاں دے گھر چ راشن نہیں ہونا انہاں نوں لے کے دیں راشن کئیاں غریباں نوں لوڑ پوے گی کئیاں مسکیناں نوں لوڑ پائے گی کئی مدارس دے اندر بچے پڑھدے نے بیرونی آ کے مدارس دے خرچ کری اللہ دیا بندیا اللہ بڑے راضی ہون گے جذبہ سار پیدا کر اللہ دی رحمت تے اللہ دی توفیق نال ویکھی اللہ دی رحمتاں اتر دیاں میں قربان جاواں نبی پاک دے صحابہ تو اتنا جذبہ سار میرے نبی دے یاراں اندر اتنا جذبہ سار سیدنا حضرت علی پاک رضی اللہ تعالی فرماندے نے ایک دفعہ سی کھانا کھان واسطے بیٹھے تے جناب 5-6 بندے صاحب ایک برتن سامنے ایکو برتن وچوں ساریاں کھانا کھانا ہے سارا شوربا ہے ایک گوشت دا ٹکڑا ہوندے اندر جڑے صحابی دے سامنے آ جاندا او دوسرے دے اگے کر دیندا لو جی تسی کھا لو میں نہیں کھانا او تیسرے دے اگے کر دیندا اللہ اکبر کوئی نہیں پیا کھاندا ایک دوجے نوں ترجیح دتی جا رہی ہے ساڈا حساب تے ہو رہے اسی آنے فلاں دی دکان بند ہو جائے تے میری چلن لگ جائے اوندا کاروبار ٹھپ ہو جائے میرا چنگا چلے ساڈا مزاج تے وے اللہ نبی پاک نے فرمایا اتنی دیر تک کوئی بندہ کامل ایمان والا ہو ہی نہیں سکدا جنی دیر تک اپنے واسطے جڑی چیز پسند کردا ہے او دوجے مسلمان واسطے نہ کرے کدی اپنے واسطے بھی گھاٹا پسند کیتا ہی نقصان پسند کیتا ہی پھر دوجے واسطے کیوں کرنا ہے اللہ دے بندے اپنے ایمان دی فکر کر میرے نبی دے یار صدقے جاواں ایک دوجے دے اگے کری جا رہے نے میں نہیں کھانی میرا بھائی کھا لے حتیٰ کہ صحابہ سیر ہو کے کھانا کھا لیا برتن صاف ہویا پیا ہے گوشت دا ٹکڑا جے بھی وچ باقی پیا ہے یار گوشت دا ٹکڑا کھا لو جناب علی دی تسی پر میں قادلی کھاواں تسی کیوں نہیں کھاندے تسی کھا لو انہاں کہہ لی جی اسی نہیں کھانا ایک دوجے نال تکرار پہ ہوندا ہے کادے واسطے اس واسطے نہیں اے میری تے اے میری تے اے میرا تے اے میرا اس واسطے نہیں وہ آندا نہیں نہیں اے تیری ہے وہ آندا نہیں تیری ہے ایندا نہیں نہیں تیرا گوشت دا ٹکڑا تیرا کبوتا آندے نہیں میرا کوئی نہیں اللہ اکبر تے میرے علی پاک نے پھر پتہ کی کیتا چکیا گوشت دا ٹکڑا رکھے اپنے ہاتھ دے جنے بندے نے انہیں حصے بڑھا دیتے تے سارے چ ونڈ دیتا واہ علی میں تیری سیرت تو صدقے جاواں تیرے کردار تو صدقے جاواں اللہ اکبر سونیا میرے علی نال پیار کرنا ہے میرے علی دے قصیدے پڑھنا ہے علی دی سیرت بھی اپنا لیا کر میرے علی دا کردار بھی اپنا لیا کر بس ساڈے تے فتوی لائی رکھنا ہے من دے کوئی نہیں ادب کر دے کوئی نہیں پیار کر دے کوئی نہیں اللہ دیا بندے علی دی سیرت بھی اپنا جناب علی المرتضی رضی اللہ عنہ کون علی علی سونے پہ کردہ
نالے فاتح خیبر دا جگ سارا جاندا اے وہابی نوکر ہے دردا جگ سارا جاندا اے میں کیا گل رہ نہ جاوے یہ بھی گل آپ گل رہن کوئی نہیں دینی انشاءاللہ اللہ دی توفیق آج غلط فہمیاں دے ادالے کرنے نے علی سونے پہ کردا نالے فاتح خیبر دا جگ سارا جاندا اے وہابی نوکر ہے دردا اے کیوں دور دور رہنا اے 500 تہاڈی مسکراہٹ دا ہائے ہائے تے اے 500 جناب نوکر دا اللہ کمال ہو گیا کمال ہو گیا اے پیار دی گل یاد نمبر دے کوئی نہیں جناب علی پاک دی شان سن کے آدھار لبا ہے میں تو یعنی بابی من دے ہی کوئی نہیں اے بابی خوش ہو رہے ہیں جناب علی پاک دی شان سن اور اللہ دی قسم جی میں اسی مننے ہیں جو مننا بھی کوئی نہیں اسی ایویں نہیں من دے بھی علی ہم تیرے ہیں جہنم میں جانے کے لیے نمازی بتھیرے ہیں انج نہیں من دے پنگا پی کے چرساں پی کے اسی علی پاک نو مننے ہیں علی پاک دی سیرت اپنا علی پاک دا کردار اپنا کے کیوں دور دور رہنا ہے اوے نہیں کول میرے بہنا ہے اس لئی جن مکھنا تو برا مینوں کہنا ہے آ مک دی مکا دیواں نالے ٹک اجلا دیواں جتی سنے ہے دردی ہے تاج میرے سردار جتی سنے ہے دردی اے تاج میرے سردار اللہ اکبر حضرت محترم صحابہ اندر جذبہ سار مدینہ طیبہ دے اندر نا میرے نبی کول حضرت محترم ایک مہمان آ گیا انہا سونیا مینوں بھوک بڑی لگی ہے تے میرے کریم آقا رؤوف و رحیم آقا فرماندے نے صحابہ پتہ کرو میرے گھراں دے وچوں کھانا لے کے آؤ مہمان نوں کھانا کھلائیے اللہ دی قدرت اللہ دی مرضی مدینے چ قید پہ آیا ہے کسے نوں کھانا نہ لبیا میرے نبی دے کسے گھروں نہ لبیا ابو با کھانا کوئی نہیں تے میرے نبی فرماندے نے میرے صحابہ کون ہے تواڈے اندر ایسا خوش نصیب جڑا اس مہمان نوں نال لے جائے اینوں کھانا کھلاوے اے اللہ دا مہمان ہے اللہ دے نبی دا مہمان ہے ایک انصاری صاحب بھی کھڑا ہویا لے کے چلا گیا اپنے گھر اندر بیوی نوں کہن لگا کرواں والی ہے اج میرے نال ایک پرونا آیا ہے تے کھانا کھلانا ہے او کہن لگی مدینے چ قید پیا ہے میرے سر دے تاج تانوں بھی پتہ ہے حالات دے کھانا تے اپنے گھر بھی کوئی نہیں تھوڑا جہا کھانا ہے میں بچیاں واسطے سنبھالیا میں سوچیا میں تے میرا خاوند بھوکے سو جاواں گے تے بچیاں نوں کھانا کھلا دیواں گے کہن لگے میں کی کراں میں تے پرونا لے کے آیا بڑے چاواں نال تے بی بی بھی بڑی کرما والی میرے نبی دی صحابیہ بامل عورت ہے کہن لگی میرے سر دے تاج گھبرانا کوئی نہیں اج مہمان نوں کھانا میں ضرور کھلاواں گی کیڑی گل ہے اللہ دیاں رحمتاں نے اللہ دیاں برکتاں نے کوئی گل نہیں اج میں مثال ہی قائم کر دینی ہاں اپنے بچیاں نوں تھپکیاں دے کے لوریاں دے کے میں بھوکیاں سوا دینی ہاں تے مہمان نوں کھانا کھلا دینی ہاں اللہ دے محبوب پیغمبر دے صحابی تسی پریشان نہ ہو حضرات محترم یار ماواں بڑیاں تسی ویکھیاں اوے ماں باپ تے اپنے منہ دے لقمے وی اپنی اولاد دے منہ وچ پاندے نے پر کیسے ماپے نے کیسے جذبہ ساتھ اپنے بچے بھوکے سوا دیتے نے تے آپ مہمان نوں کھانا پہ کھلاندے نے دیوا بند کر دیتا ہے آپ منہ ویسے ہی ہلائی جا رہے ہیں صحابی تے مہمان کھانا کھائی جا رہے ہیں صبح فجر دی نماز دا ویلا ہو گیا تے گئے مسجد دے اندر اللہ دے نبی ویکھ کے مسکران لگ گئے صحابی کہندا سونیا انج لگدا ہے اللہ تانوں دس دیتا ہے اسی خدمت چنگی نہیں کر سکے سونیا معاف کریا جے حالات اوے ایک دن کسے نوں کھانا کھلا لے 6 مہینے تانے مارنا ہے اوے ساڈا کھا کے ساڈے اگے بولنا ہے میرے نبی دے یار کڈے آج یاڑے فرمایا سونیا خدمتاں چنگیاں نہیں ہویاں معاف کریا جے تے میرے نبی فرماتے نے اللہ دیا بندیا تو کیوں پریشان ہے اوے میں تینوں ویکھ کے کلا زمین تے نہیں پیا مسکراندا تیرا تے تیری بیوی دا جذبہ سار ویکھ کے اللہ آسمان تے بھی مسکرائی جاندا سی اللہ تعالی آسمان تے ویکھ کے مسکرائی شان مصطفیٰ زندہ باد شان صحابہ زندہ باد شان امہات المومنین زندہ باد شان اہل بیت زندہ باد
اللہ اکبر اللہ آسمان تے تنوں ویکھ کے مسکرا رہا سی جذبہ سار رکھن والیاں نوں ویکھ کے اللہ مسکراندا ہے اللہ دے بندیا جذبہ سار پیدا کر اللہ مسکران گے تینوں ویکھ کے گناہ وی معاف جہنم تو آزاد جنت تیرے تے واجب لو آخری بات تے میرا سلام ہے چوتھا خوش نصیب بندہ آقا فرماندے نے اس بندے نوں ہی ویکھ کے اللہ مسکران لگ جاندے نے جڑا اللہ واسطے اپنے ہتھاں نوں کھول دیندا ہے اللہ واسطے اپنے ہاتھ کھول دیندا ہے یعنی کیویں مال اللہ دے رستے چ راج خرچ کردا اللہ انہوں دتی جاندہ ہے وہ سوچدا ہی نہیں آندا میں اللہ دے رستے دے ہی جائے اللہ انہوں اور دے دیندا ہے وہ پھر خرچ کر دیندا اللہ انہوں اور دے دیندا ہے اللہ دے رستے چ مال خرچ کیتی جاندا ہے ساڈے ماشاءاللہ لوگ سب بنے ہوئے نے پیسیاں تے نہیں خرچ نہیں کرنا ایک گل یاد رکھیو پاک وطن دے باسیو جدوں اسی خرچ نہیں نہ کردے اللہ دے رستے پھر اللہ کڈھا لیندا ساڈے کسی طریقے نکل دے نہیں امی بیمار ہو گئی ابو بیمار ہو گیا کوئی حادثہ ہو گیا بیماری لگ گئی ایک ایک بندے نوں 10 ڈاکٹراں دی ضرورت پے گئی کیوں خرچ ہی نہیں کیتا اللہ دی راہ دینا ہی بھول گئے ایڈے ایڈے میں اللہ کڈھا لیندا اگلے دن فیس بک تے ایک بندے نے بڑی عجیب گل لکھی کہنے لگے جمعہ سی تو بندہ کو بھولیا جمعے والے دن آ گیا مسجد وچ ایویں کتے چلا علامہ لا آئی وہ بھی مسجد پہ آ گیا جمعہ پڑھاتے مولوی صاحب مسجد دا کام شروع تھی ہن مولوی صاحب کہڑا انڈیا چوں لے کے آنے نے انہاں نے بھی تانوں ہی کہنا بھی مسجد اللہ دا کام انہاں نے اعلان کیتا بھائی مسجد دی ضروریات نے تو کوئی تعاون کر لو جی اج آ ہی گئے تے مولوی صاحب نے پھسا لیا ہن کڈیا جیب وچوں بٹوا تے پھولی جاوے پیسے واہ سی اودے کول پر کنجوس ہو پیسے پھولی جاندے وچوں پرانا پاٹیا ہویا 100 دا نوٹ کڈیا تے کڈ کے گلے چ پا کے لو جی تہاڈا لاما وی لا چھڈیا جی آ ہی گیا وہ جناب بڑا اپنے پیچھے ایک بزرگ بیٹھے سن بابا جی انہاں کندھے تے ہاتھ ماریا پتر جی بابا جی 5000 دا نوٹ انہاں پھڑایا نواں انہیں پھڑیا نا تے گلے چ پا کہندا بابا جی کمال 5000 ہی مسیح تے دیتا جی انہیں کہا پتر تو میری گل ہی نہیں سنی کی ہویا بابا کہنے لگا تو پیسے پھولدا رہیا تیرا 5000 تھلے ڈگیا میں تینوں پھڑایا تو وہ بھی گلے چ پا چھڑیا انہوں پہ گیا دورہ انہیں کہا مارے گیا 5 بھی میرا ہی گیا بندہ آپ نہ دے تے اللہ کڑھا لیندا انج بھی نکل جاندے نے تے بندہ آپ ہی دے دے کھا تے بندہ آپ دے دے تے پھر اللہ اور دے دے اللہ دے رستے سے خرچ کریا کر بڑھ چڑھ کے خرچ کریا کر اللہ دی قسم ہے تو جتنا اللہ دے رستے سے خرچ کریں گا اللہ تینوں اتنا اور نواز دین گے اللہ اکبر میں تانوں ایک گل سناواں نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک بندہ جا رہا سی صحرا دے اندر جنگل اندر اللہ اکبر تے آسمان تے بدل گج رہے نے تے آسمان تے آواز پی آندی ہے فلاں بن فلاں دے باغ نوں پانی لا کے آو حکم ہو رہا اللہ والوں جاؤ فلاں بن فلاں دے باغ نوں پانی لا کے آو تے بندے ٹر جناب اس بندے تعجب کیتا ایک ہی ہو گیا ایڈا کوئی خوش نصیب بندہ ہے او دے باغ نوں پانی لان دا حکم آسمان تو پیاندا ہے او پیچھے پیچھے بدلاں دے ٹر پیا جدھر بدل جا رہے قریب ہی جا کے بدل وسن لگ گئے پہاڑ دے دامن وچ پانی گر رہا ہے بارش دا اور آسے پاسے کتے بارش نہیں ہو رہی اوتھے ہی ہو رہی ہے تے پانی نالی وچ گردا جناب اگے اونے ویکھیا ایک باغ ہے ایک بندہ وڈا بنیا سیدھا کردا پیا ہے تے او جناب پانی لائی جاندا ہے اونے کہ اللہ دیا بندیا سچی سچی دس تو فلاں بن فلاں ہے انہیں کہ جی میں فلاں بن فلاں آندہ یار دس تے صحیح عمل کیڑا کرنا ہے کیڑی نیکی ہے تیرے اندر تیرے تے اللہ ایڈا میں کننا نال سنیا ہے تیرا نام آسمان تے بولیا گیا بڑا بلند فلاں بندے دے باغ نوں پانی لا کے ایڈی کیڑی وڈی تیرے نیکی تیرے اندر نیکی ہے او کہنے لگا بھائی ہور تے کوئی نیکی نہیں ایک میرا شیڈول ہے ایک میرا تے ترتیب بنائی ہوئی ہے جدوں بھی میرا باغ دا پھل تیار ہوئے تے میں اس باغ دے پھل دے 3 حصے بنانا ایک حصہ بیوی بچیاں تے خرچ کرنا ایک حصہ اپنے باغ دے دوبارہ تیار کرنو خرچ کرنا تے ایک حصہ بغیر سوچن سمجھن دے میں رب دی راہ چلا دینا وا اللہ دے رستے تے دے دینا تے بس دے دینا وا اللہ مینوں دگنا چگنا موڑ دیندا ہے میں دیندا رہنا وا اللہ مینوں موڑدا رہندا ہے یعنی تسی اللہ دے رستے خرچ کرو گے اللہ تعالیٰ تواڈے مال وچ برکت پا دین گے حدیث میں پڑھ رہا سی صبح ہوندی ہے نا تے 2 فرشتے زمین تے اتر دینے ایک کہندا اللہ سونیا دعا پیا کردا ہوندا ہے اللہ سونیا جیڑا تیرا بندہ اپنا مال تیری رضا دی خاطر خرچ کرے اللہ تو انہوں
ہور عطا کر دے اللہ تو دے مال وچ برکتاں پا دے تے اللہ جڑا مال روک کے رکھے او دے مال نو تباہ کر دے او دے مال نو ضائع کر دے ہلاک کر دے اوے دعاواں لیا کر فرشتیاں دیاں دعاواں لیا کر اللہ اکبر جڑا مال خرچ کرے اللہ دے نبی دی بھی اونوں دعا لبدی ہے اللہ فرماندے نے خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا وصلی علیہم ان صلاتک سکن لہم اللہ اکبر فرمایا سونیا جڑے لوگ تانوں مال دیندے نے صدقہ دیندے نے جناب زکات دیندے نے او مال انہاں کولوں لے لو انہاں دا مال پاک ہو جائے گا تے پھر انہاں واسطے دعاواں کریا کرو رحمت والیاں دعاواں برکت والیاں دعاواں ان صلاتک سکن لہم تہاڈیاں دعاواں تہاڈی امت نو بڑا فائدہ پہنچان گیاں تے میرے نبی دی دعا جنوں لب گئی او بندہ کامیاب ہو گیا حضرات محترم گل سنیا جے توجہ نال میرے نبی نے دعاواں جنہاں نوں دتیاں اللہ نے بڑیاں عزتاں کیتیاں بڑے شان دتے حضرت انس بن مالک رضی اللہ تعالی میرے نبی نے 3 دعاواں دتیاں فرمایا اللہ انس دی عمر وچ برکت پا دے اللہ انس دے مال وچ برکت پا دے اللہ انس دی اولاد وچ برکت پا دے ان صلاتک سکن لہم میرے نبی دی دعا دا پتہ رزلٹ کی نکلیا حضرت انس بن مالک نے 103 یا 107 سال دی عمر پائی ہے دنیا اندر تے اولاد نہیں سی آپ دی زندگی اندر آپ دے بیٹے بیٹیاں دوتیاں پوتیاں دی تعداد 100 نال بھی بہتی ہو گئی سی 100 نال بھی زیادہ آپ دی زندگی اندر حضرت انس دے محل چلنا نے برکت پائی میرے نبی دی دعا دے نال حضرت انس فرماندے نے میرا ایک باغ ہے کھجوراں والا مدینے اندر لوکاں دے بھی بڑے بڑے باغ پر لوکاں دے باغ سال وچ ایک وار پھل دیندے نے میرا باغ سال وچ 2 وار پھل دیندا ہے دعاواں میرے نبی دیاں جڑا اللہ دے رستے وچ مال خرچ کرے اونوں فرشتیاں دی دعا لبدی ہے جڑا اللہ دے رستے وچ مال خرچ کرے اونوں میرے نبی دی دعا لبدی ہے جڑا اللہ دے رستے وچ مال خرچ کرے اونوں غریباں مسکیناں علماء دی دعا لبدی ہے جڑا اللہ دے رستے وچ مال خرچ کرے اللہ دے مال وچ برکتاں مزید پا دیندے نے اللہ اکبر لہذا مسلمان بھائیو جنہیں اللہ توفیق دے وے رب دے رستے وچ مال دین لگیا پورا نہ سنگیا کر نہ گھبرایا اللہ دی قسم ہے جڑا مال دنیا دے اندر تو اللہ دی راہ او جو کما گیا کھا گیا ہنڈا گیا تے جو رب دی راہ تے لٹا گیا اے تیرا ہے جو بنا کے چھڑ گیا اے تیرا نہیں اے چاندی دی مدری بھی تیری نہیں اے کڑی بھی تیری نہیں اے سوٹ بھی تیرا نہیں تیرے جمن والےاں لا لینا تیرے گل دے وچوں اللہ دے بندیا جو رب دی رستے دے اندر لٹا گئے او کم نہیں اللہ دی عدالت اندر اللہ دی راہ دیتا کر اپنا مال خرچ کریا کر صحابہ نو شانہ ایویں نہیں لبیاں مقام ایویں نہیں لبے اللہ اکبر اللہ انہاں تے ایویں راضی نہیں ہویا انہاں دتیاں نے جانا نال مال دتے نے توجہ ہے نا اے اللہ دا گھر تواڈے سامنے بن رہا ماشاءاللہ زیر تعمیر یہ نظر آ رہا ہے اچھا یا اللہ یہ انہاں دا ذہن ہے تے عبد المنان نو تو انہاں دے دے بھی آپ ہی بنا اللہ تو عبد المنان بھائی نو انہاں دے دے بھی یہ آپ ہی اللہ دے دین دا کام کردے رہن تے انہاں نو بھی توفیق دے دے جنت تے انہاں نو بھی چاہیے جنت تے انہاں نو بھی چاہیے جنت پٹا صاحب کہندے سانو بھی چاہیے جنت بھائی مینوں بھی چاہیے مینوں بھی جنت چاہیے اے میں دے رہا قاری صاحب مسئلہ مینوں نہیں چاہیے اچھا اے میں دے رہا تسی بھی دیو گے نا اللہ دے گھر واسطے دینا مینوں نہیں دینا اللہ دے گھر واسطے رمضان آ رہا ہے اپنا مال اللہ دے گھراں تے خرچ کرو من بنا للہ مسجدا بنا اللہ لہ بیتا فی الجنہ جن نے اللہ دا گھر زمین تے بنایا او دا گھر اللہ جنت ہی بنا دینا اوہ سودا بڑا سستا سودا جے یہ تو ایڈی گل ہی کوئی نہیں میرے بھائی اوہ مال اللہ دے رسے خرچ اور یا ایک حدیث تو سناواں امام دادا نبی پاک فرماندے نے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے جدوں صحابہ جنت دے باغاں کول گزر ہوئے نا تے جنتی میوے کھا لیا کرے جنتی میوے آ سکتے اللہ دے نبی جنت دے باغ کیڑے تے میوے کیڑے فرمایا جنت دے باغ ہے مسجداں نے اللہ دے گھر جنت دیاں کیاریاں نے مسجداں پتہ لگا مسجد جنت دا حصہ ہے جڑا جنت دے حصہ پا لے ہو جائے گا کتھے جدا حصہ ہی جنت ہی پی گیا انہیں کتھے جانا پڑا
اللہ اپنے بندے نال زیادتی نہیں کرتے بھی حصہ جنت تے ہوئے تے بندہ جہنم ٹر جائے انج نہیں ہوندا حصے پا لو اللہ دی جنت دے اندر حصے پا لو تسی حصہ پاندے جاؤ میں تانوں کلام سناواں اللہ دی اللہ اکبر رحمت توفیق دے نال او نب دتیاں نے جانا نال مال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے حبشی نو ویکھ لو ذرا نیچے ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نیچے ڈولیا بل دے انگاریاں تے ہولی نیچے بولیا بل دے انگاریاں تے ہولی نیچے بولیا کیویں سانو حوصلے بلال دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے نبی دے اشاریاں تو قربان ہو گئے آقا دے اشاریاں تو قربان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے گھر بار دینی تو بار دتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے عظمت صحابہ تے ایک جملہ انج دا بولن لگا اے سن کے ایمان والیاں دا سینہ ٹھر جانا ہے تے دشمناں دا سینہ سڑ جانا ہے ایڈا وڈا جملہ اے سفراں دے وچ جن موڈیاں تے چایا اے سفراں دے وچ جن موڈیاں تے چایا اے اللہ اکبر ہے جملہ مکمل ہوئے ایمان گرما جانا چاہیے ہے محبت دے نال سبحان اللہ دی آواز بلکہ صحابہ دی عظمت ہے کہ نعرہ بلند آواز نہ لگنا چاہیے ہے گل سنیا جے پیار والی اے سفراں دے وچ جن موڈیاں تے چایا اے سپ مارے ڈنگ پر یار نہیں جنگایا اے سپ مارے ڈنگ پر یار نہیں جنگایا اے او جملہ آ گیا جی او جملہ اللہ اکبر جی نے جناب مومنان دا سینہ ٹھارنا ہے ایک جناب مشرکان دا اللہ دے نبی دے یاران دے گستاخان دا سینہ ساڑنا ہے وہ جملہ آ گیا جے سفران دے وچ جن موڈیاں تے چایا ہے سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا ہے آج بھی ہو آقا جی دے نال ستے نے آج بھی ہو سفراں دے وچ جن موڈیاں تے چایا اے سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا اے اج بھی ہو آقا جی دے نال ستے نے تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے بچہ بڑی فرمائش لے کے آیا جو سنے رہی کی شران دے پھر ماشاءاللہ یہ بھی تو آگے دیوانے جو ماشاءاللہ اللہ انہوں جزائے خیر دے مدنی پھنسے آئے برتو دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا اے بڑے بڑے تسی پیر ویکھے نے بڑے بڑے مرشد ویکھے نے آج میرا پیر ویکھو آندے ہو نا بابیاں دا پیر ہی کوئی اینا مرشد آج تو انہوں اپنا پیر وخاما پیر دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینے میرے پیر نے رب نو منا لینے او ساڑے ورگیاں گناہگارانو سونے گھٹ کے سینے لا لینے سونے گھٹ کے سینے لا لینے اوتھے کل نبیاں جدو نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی سارے دے پیر جواب دے گے سارے دے میرا پیر ہاں پیا کردہ ہے اوتھے کل نبیاں
جدو نہ کرنی بس پیر میرے نے ہاں کرنی اتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینے دن حشر دے سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا آو آو لوگو تو انو اپنا پیر وکھاما چک چک اڈیاں لوکی ویکن گے اے شان والا کون آیا اے عظمت والا کون آیا دساں تنو کون آیا دساں تنو کون آیا چک چک اڈیاں لوکی ویکن گے اے شان والا کون آیا وہ جد پیر میرے جھنڈا حمد والا بسم اللہ پڑھ کے اٹھا لینا بسم اللہ پڑھ کے اٹھا لینا اتھے کوثر دا ایک حوض سی جتے سونا جلوہ فروز سی جتے سونا جلوہ فروز سی جس جام کو سر دا پی لینے انہوں رب نے تے اپنا بنا لینے جملے سارے سنا دیتے نے ایک جملہ رہ گیا جے اے جملہ نا میں جتھے بھی پڑھے آج تا میری طبیعت کچھ نساد تھکاوٹ ہے گڑا کافی خراب ہو گیا ویسے جملہ میں جتھے بھی پڑھے ہے نا تے میں ناڑے بھی گل کہی ہے جاؤ ملے چو بندہ لب لے آؤ جنہیں زندگی چ کدی سبحان اللہ نہیں پڑھی وہ بھی پڑھے جملہ میرا کمال نہیں میرا کمال نہیں نبی پاک دی شان ہے جو جملہ ایڈا بڑا میں منیا جنت بہوں سونی پر اس دن اس دے عروجوں سی پر اس دن اس دے عروجوں سی جملہ آ گیا جے جد اس وچ میرے آقا نے جد اس وچ میرے مرشد نے سن یاراں ڈیرا لا لینا سن یاراں ڈیرا لا لینا او ساڈے ورگیاں گناہگاراں نو سن گھٹ کے سینے لا لینا فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اور بیمار لوگ الحمدللہ رب العالمین میرے ابا جی فوت ہو گئے 30 سال ہو گئے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب اجعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا اللہ جتنے مسلمان پریشان حال نے سارے ہندیاں پریشانیاں دور فرما یا اللہ کشمیر فلسطین دے مظلوم مسلمانہ دی غیبی مدد فرما یا اللہ جتنے مسلمان ساڑھے آبا و اجداد چھوٹے بڑے عورتاں مرد فوت ہو گئے یا اللہ اہل ایمان دیاں قبرانو جنت دا بغیچہ بچا یا اللہ جنہیں مسلمان زندہ نے صحت والیاں ایمان والیاں اللہ سونے سارے انہوں لمبیاں حیاتیاں عطا فرما اللہ جی جتنے مسلمان بیمار نے اسپتالہ اندر کرا اندر میری مجلس اندر اللہ سونے اپنی رحمت نال سارے بیمارانوں صحت کاملہ عاجلہ عطا فرما میری مجلس اندر جنہیں بیمار نے اللہ سونے سارے انہوں شفا عطا فرما عورتانوں شفا دے بچیانوں شفا دے بڑیانوں شفا اللہ ساڑا ایمان ہے دنیا تے بڑے بڑے دعا خانے پر شفا دین تے قادر تیری ذات تے مولا اپنے بندیانوں شفا عطا اللہ جی جتنے ساڑے مسلمان فوت ہو گئے قاری صاحب دے والد محترم چلے گئے بھائی دی والدہ محترمہ اسی طرح بھائی نصر اللہ صاحب دی اہلیہ محترمہ اللہ سونے میرے والدین فوت ہو گئے جنہیں آئے نے کسی دی امی کسی دا بھائی کسی دا بیٹا جتنے دنیا چھڑ کے چلے گئے اللہ تو سارے دی مغفرت فرما اللہ تو معاف کرنے والے سارے نو معاف کر اللہ جنہیں مسلمان زندہ نے انہوں بھی معاف کر دے اللہ جڑے بے اولاد نے انہوں نیک اولاد عطا فرما یا اللہ جنہوں بیٹیاں دیتیاں انہوں دیاں بیٹیاں دے مقدر بھی اچھے
اللہ تو جاننا ہے بیٹیاں دے دکھ لوکاں نو مار دیندے نے مولا تیاں دے دکھاں تو محفوظ فرما لے اللہ اسی ہر حال اندر تیرے تے راضی ہیں مولا رضیت باللہ ربم و بالاسلام دینا و بمحمد النبی یا اللہ تم ہی ساڑے تے راضی یا اللہ اے مرکز تیرا کار ہے اللہ تو اپنی رحمت دے نال اس مرکز دے معاملے چ غیبی مدد فرما کاری صاحب اللہ جڑے مقروض نے اللہ کر دے ادا کرن دی توفیق عطا کر دے یا اللہ تیرا کار ہے ایتھے تیرے بندیاں نمازاں پڑھنیاں نے اللہ جڑی کمی ہے او تو پوری کر دے یا اللہ اپنی رحمت دے نال اس مرکز میں پایا تکمیل تک پہنچا لوگاں دے دل اندر اس مرکز دی محبت پیدا فرما یا اللہ قاری صاحب نے اخلاص نیت نال ساری زندگی اس مرکز دے نال منسلک رہن دی توفیق عطا کر یا اللہ جو نہ محنت کیتی ہے تو قبول فرما لے یا اللہ جتنے میرے ویر تیرے دربار اندر آئے بیٹھے اللہ ویخ تیرے بندے نہ لات اگے نہ منات اگے نہ عزا اگے اللہ تیری بارگاہ چوڑیاں پھیلائی بیٹھے اللہ تو سارے دی لوڑاں تھوڑا پوریاں فرما یا اللہ ساڑے والدین دی مغفرت فرما دے رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین تمام احباب